آمين. والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. في لوح محفوظ. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني عملا، رب زدني علما. سبحانك لا علم لنا، اللهم لا علم لنا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. مجھ کو ہر عیب سے جدا کر دے، مجھ کو ہر عیب سے جدا کر دے. دل کو قرآن اے خدا کر دے. زندگی ہو میری تیری خاطر، دین پر یہ جان فدا کر دے. یا رب صلی وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کلہم. درود شریف پڑھ. جنہوں نے درود پاک پڑھے آئے ہاتھ کھڑا کرو. جزاک اللہ. ایک واری نہ اس نیت نال پڑھو کہ اسی اتھے بیٹھ کے درود پڑھاں گے تے ساڈا درود حضور دی بارگاہ فرشتیاں دے ذریعے پہنچے گا.
اس نیت نال بلند آواز درود پاک پڑھو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل قابل صد احترام میرے عظیم بزرگوں، دوستوں، بھائیوں، میرے بھائی حضرت مولانا قاری محمد ابو بکر صدیق صاحب اور انہاں دے دیگر رفقا دی پرخلوص دعوت تے پہلی دفعہ جامعہ مسجد عثمانیہ جامعہ محمودیہ اوان مارکیٹ دے اندر بر موقع نماز تراویح دے اندر تکمیل قرآن دی صورت مکمل ہون تے تقریب آن دی سعادت حاصل ہوئی۔ اللہ پاک میرا تہاڈا آنا قبول فرمائے۔ میرے تو قبل کافی مہمان حضرات تشریف لے آ چکے ہیں، اور رات دا کافی حصہ بیت چکے ہیں۔ 27ویں شب ہے۔ شیخ الاسلام امام ابن تیمیہ رحمت اللہ علیہ نا قول ہے کہ اگر تاک رات تے شب جمعہ جمع ہو جائے تے شب قدر دی یقینی صورت پیدا ہو جاتی ہے۔ گویا کہ اگر اس قول نو مد نظر رکھیا جائے تے اج دی رات شب قدر دی، کیونکہ تاک رات بھی ہے یہ شب جمعہ بھی۔ دعا کرو کہ اللہ پاک اس رات دا بیٹھنا ساڈی ساری زندگی لئی کافی فرما دے۔ کہہ دو آمین۔ انہاں دی آواز آندی ہے، تانوں مسئلہ کی تہاڈی تے آمین ہی نہیں نکلدی۔ جاگ رہے ہو کہ ستے ہو؟ ہاتھ کھڑے کرو جڑے ستے نے۔ اللہ کرے تسی جاگ دے رہو۔ ایک دفعہ جاگن دا ثبوت دو بلند آواز نال بچے چھڑ کے بڑے سبحان اللہ کہہ۔ عزیزان گرامی قدر، ہر اچھی چیز سنبھالی جاندی۔ مثال دے طور پہ دودھ دے بڑا قیمتی ہے، اج کل ایک نمبر لبنا اوکھا ہے، اگر مل جائے تو انہوں سنبھالی دائے، اٹھی تھان تے رکھی دائے، مطلب کوئی بلی منہ نہ مار جائے۔ پانی ہے وہ زمین جتھے مرضی رکھ دو، پتہ ہے گر گیا دوبارہ پھر حاصل کر لانگے۔ اسی طرح سونا ہے، وہ بڑا قیمتی ہے، بندہ انہوں خرید دائے، خرید کے مل مل دی ڈبی لیندہ ہے، اندے جو انہوں سنبھال دائے، پھر سیف الماری جو رکھ دائے، تالا لاندہ ہے کہ کوئی چوری نہ کر جائے۔ ایک دفعہ چکیا گیا دوبارہ لینا بڑا اوکھا ہے۔ لویا زمین جی پیا رہندہ ہے، بار دکانہ جی بھی پیا ہے، مارکیٹہ جی بھی پیا ہے۔ گویا جتنی کوئی شے قیمتی ہوئے، چنگی ہوئے، پاری ہوئے، وزندار ہوئے، انہوں سنبھالن دی جگہ بھی اتنی ہی قیمتی ہوندی۔
کتاب تورات بھی ہے اللہ دی، کتاب انجیل بھی ہے اللہ دی، کتاب زبور بھی ہے اللہ دی، پر انہاں وچوں ساریاں کتاباں دی سردار اللہ دا قرآن ہے، اللہ دا قرآن ہے تے سب تو قیمتی، قرآن تو قیمتی کوئی کتاب نہیں۔ اللہ نے انہوں محفوظ رکھیا بڑا عرصہ، کسے انہوں نیڑے نہیں جان دیتا، لیکن جدوں انہوں نازل کرن دی باری آئی، یا اللہ تیرا قرآن بڑا قیمتی، تیری کتاب بڑی قیمتی، تیری کتاب دا مقام بڑا ہے، اللہ تیرا اصول ہے، چنگی شے نو سانبھیا جاندا ہے، چنگی شے نو بڑے مقام دی تھاں تے رکھیا جاندا ہے۔ یا اللہ قرآن قیمتی، اندی آیتاں قیمتی، اندی سورتاں قیمتی، اندی انوارات قیمتی، اندے جمالات قیمتی، اندے کمالات قیمتی، مولا انہوں سانبھیا کتھے جائے گا، تھاں کیڑی ہوئے گی؟ اللہ کہندے نے جی میں قرآن قیمتی ہے، انہوں سنبھالن دی تھاں بھی قیمتی ہے، یا اللہ وہ تھاں کیڑی ہے؟ اللہ کہندے وہ تھاں میرے مصطفیٰ دا دل ہے۔ جنہ قرآن قیمتی ہے انہ میرے نبی دا سینہ قیمتی ہے۔ دسو اس تو بڑی قیمتی تھاں ہو سکتی؟ قرآن اتھے لے آکے میرے رب نے رکھیا، سب تو پہلے میرا رب نے میرا قرآن میرے نبی دے سینے چ اتارے۔ الہ العالمین نے اعلان فرمایا میرے محبوب صلی اللہ علیہ وسلم اے میرا قرآن ہے، تے قرآن کیڑا قرآن جنوں پتھراں نے بھی سین تو انکار کرتا، کیڑا قرآن جنوں پہاڑ بھی برداشت نہیں کر سکتے۔ آدم بھی میرے اللہ دے نبی نے، نوح بھی میرے اللہ دے نبی نے، حضرت ابراہیم بھی میرے اللہ دے نبی نے، حضرت موسیٰ تے عیسیٰ تے یوسف تے اسماعیل، یعقوب تے زکریا تے یونس تے یحییٰ، حضرت موسیٰ بھی میرے رب دے نبی نے، پر مینوں قسم اللہ دی نبی سارے آئے نے پر قرآن نہیں آیا، آدم آئے پر قرآن نہیں آیا، حضرت نوح آئے پر قرآن نہیں آیا، حضرت ابراہیم آئے پر قرآن نہیں آیا، حضرت موسیٰ آئے پر قرآن نہیں آیا، حضرت عیسیٰ آئے پر قرآن نہیں آیا، زکریا تے یونس آئے پر قرآن نہیں آیا، جدوں آمینہ دا چند آیا، عبداللہ دا در یتیم آیا، امام الانبیاء آئے، خاتم المرسلین آئے، شفیع المذنبین آئے، جانے کائنات آئے، روح کائنات آئے، امام کائنات آئے، امام الانبیاء آئے، خوشبو کائنات آئے، نبیاں دے نبی آئے، تے جدوں میرا مصطفیٰ آیا تے اللہ نے فیصلہ کر لیا چل قرآن نو لے کے لوہے محفوظ تو میرے نبی دے سینے وال لے کے چل، جدوں فرشتہ قرآن لے کے میرے آقا دے قلب عطر دی طرف روانہ ہویا نا، پھر جنات دا آسمانہ دے جانا بند، شیاطین دا آسمانہ دے جانا بند، تاکہ قرآن چوری نہ ہوئے، اندے نزول دے اندر کسے دا حملہ نہ ہوئے۔ نہیں نہیں میاں لوہے محفوظ تو لے کر میرے آقا دے سینے تک ساریاں باڑا لا دیتیاں گئیاں، حفاظت دیاں باڑا لگا دیتیاں گئیاں، تاکہ دنیا نو پتہ چل جائے اندے نزول وچ بھی شک کوئی نہیں، اندے آن وچ بھی شک کوئی نہیں، اندے لیان وچ بھی شک کوئی نہیں، اندے تحفظ وچ بھی شک کوئی نہیں، اندے تے نظرہ بھی ہون گیا پر میں قریب نہیں آن دیتیاں، تے لے آیا میرا رب قرآن اپنے محمد دے قلب عطر تے میاں کنہ سونا قلب ہے،
کنا سونا سینہ ہے، کنی سونی زمین ہے، کنی سونی تھا ہے جتھے رب نے قرآن نو نازل کیتا ہے۔ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته، جنوں پتھرانے نہیں سیا، فام جنوں پہاڑانے برداشت نہیں کیتا، جن دے جمال تے جلال نو پہاڑ برداشت نہیں کر سکے، پر میرے نبی دا قلب برداشت کر گیا۔ پتہ چلیا کہ میرے نبی دے قلب دی طاقت پہاڑاں تو بھی زیادہ ہے، میرے نبی دے قلب دی طاقت زمین تو بھی زیادہ ہے، میرے نبی دے قلب دی طاقت آسمانہ تو بھی زیادہ ہے، میرے نبی دے قلب دی طاقت جہانہ تو بھی زیادہ ہے۔ اللہ نے قرآن میرے نبی دے سینے تے نازل کیتا۔ نبی دا قلب اطر تے قرآن آیا ہے تے سب تو قیمتی تھا میرے نبی دا قلب ہے، اور کوئی تھا نہیں۔ تے حضور گھر بیٹھے نے، میں جانا ہے آج میں تیری بستی چ نہیں رہنا۔ کیوں؟ ایتھوں دے لوگ بڑے بے وفا نے، بڑے دغا باز نے، تیاں نو زندہ دفن کر دے نے، بیت اللہ دا ننگا طواف کر دے نے، غریب لوکاں نال زیادتی کر دے نے، تے میں محمد ویکھ نہیں سکتا۔ تے پھر میں ایسی تھاں جانا چاہتا ہوں جتھے میں پتا چلے انہاں نو سنبھالنا کیویں، انہاں نو کہنا کیویں، انہاں نو ڈکنا کیویں، انہاں نو روکنا کیویں۔ ٹھیک ہے، تجوری تیار کرتی، میرا نبی چلا گیا سیدھا غار ہیرا تے میرا نبی غار ہیرا دے اندر پہنچے، اپنیاں خلوتاں دی زندگی دے اندر میرے اللہ نال گلاں شروع کر دیا۔ اللہ میں محمد میں دنیا دیاں بڑیاں غلاظتاں ویکھیاں نے، تیاں نو زندہ دفن، ماں دی عزت پمال، باپ دا وقار پمال، بیت اللہ دا ننگا طواف، غریباں دی عزت نہیں، یتیماں دا خیال کوئی نہیں۔ میں مکے دی گلیاں دے اندر لوکاں دی انیاں غلطیاں ویکھیاں نے، پر میں اپنے آپ تے نہیں نہ بول سکدا۔ مینوں دسنا انہاں نو میں کیویں سمجھاواں، مینوں دسنا انہاں نو کیویں سنبھالاں، مینوں دسنا تھی نو عزت کیویں دلاواں، مینوں دسنا باپ ماں نو مقام کیویں دساں، مینوں دسنا باپ دی قدر کیویں دساں، مینوں دسنا بیت اللہ دا مرتبہ کیویں بیان کراں۔ اللہ دا نبی غار ہیرا دے اندر اپنے رب نال گلاں کر رہا ہے، میں نہیں جاندا خلوت عبادت دا منظر، میں نہیں جاندا تنہائی دی گریہ زاری، میں نہیں جاندا رب دا میرے نبی دا رونا تونا، میں نہیں جاندا عبادت دی کیفیت، پر اتنا جاندا وا او اللہ ہے، اے محمد ہے، او خدا ہے، اے میرا بندہ، میرے اللہ دا بندہ ہے، او میاں پیدا کرن والا ہے، اے تخلیق اندر سب تو سونا ہے، او نینو پیدا کر کے عزت مقام تے بٹھانا ہے، اور اینے عزت والا بننا ہے۔ تے غار ہیرا دے اندر میرے رب نال کلام شروع ہو گیا، تے کسے نے کی خوب کیا، اللہ دی قدر مصطفیٰ جانے، اللہ دی قدر مصطفیٰ جانے، مصطفیٰ دا مقام خدا جانے، امت دی خاطر، امت دی خاطر کیویں سی روندا سونا، اے گل جا کے غار ہیرا کولو پوچھو۔ میرے نبی نے کس طرح غار ہیرا میں گریہ زاری کی، کس طرح روئے، رون تو بعد ملیا کی قرآن۔
ہاں اے پہلی گریہ زاری خلوت دا پہلا منظر غار ہیرا دے اندر میرا نبی جا کے بیٹھا امت لئی انسانہ لئی ماحول دی درستگی لئی تاکہ بندہ بندہ بن جائے انسان انسان بن جائے میرے نبی نے جدو اللہ دے نال گریہ زاری کر کے اپنے دل دیاں گلہ کر کے انسانیت واسطے جڑی شے منگی اللہ نے وہ سورت قرآن بنا دیتی تے قرآن جدو میرے نبی نو ملیا پھر انسانہ دی ہدایت دا مرکز بن گیا قرآن میرے نبی نو ملیا لوکاں لئی سمجھ دا مرکز بن گیا قرآن میرے نبی نو ملیا صداقت دی صورت بن گیا قرآن میرا نبی لے کے آیا عدالت دی صورت بن گیا قرآن میرا نبی لے کے آیا حیا دی شکل بن گیا قرآن میرا نبی لے کے آیا بہادری دی صورت بن گیا قرآن میرا نبی لے کے آیا بلال دا عشق بن گیا قرآن میرا نبی لے کے آیا ابو ہریرہ دا علم بن گیا قرآن میرا نبی لے کے آیا صحابہ دی کامیابی بن گئی قرآن میرا نبی لے کے آیا جہلال علم بن گیا قرآن میرا نبی لے کے آیا انسان علی انسانیت بن گئی قرآن میرا نبی لے کے آیا اللہ دی توحید دا پرچار بن گیا قرآن میرا نبی لے کے آیا عبادت بن گئی قرآن میرا نبی لے کے آیا راحت بن گئی قرآن میرا نبی لے کے آیا سکون بن گیا قرآن میرا نبی لے کے آیا بیت اللہ دی قدر بن گئی قرآن میرا نبی لے کے آیا مان و مقام مل گیا قرآن میرا نبی لے کے آیا باپ نو عزت بن گئی قرآن میرا نبی لے کے آیا مسجد نو سجدہ گاہ بنا کے مقام عظمت دے دیتا گیا قرآن میرا نبی لے کے آیا رمضان دیا بہاراں اندر رمضان دیا فضاواں اندر رمضان دیا کڑیاں اندر انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر اس مہینے دے اندر رب نے قرآن دیا بہاراں جاری کیتیاں اے بہاراں جاری ہویاں ہوندیاں گئیاں اے بہاراں چلیاں تے چلدیاں گئیاں اے بہاراں پڑھیاں تے پڑھدیاں گئیاں اج بھی مسیتاں دے اندر گھراں دے اندر بیٹھک دے اندر محلیاں دے اندر مومن دے گھر دے اندر مومن دی زندگی دے اندر اے مہینہ رمضان دا قرآن دی سالگرہ دا مہینہ ہے عظمت قرآن دا مہینہ ہے بچہ بھی قرآن پڑھے قاری بھی قرآن پڑھے عالم بھی قرآن پڑھے مرد بھی قرآن پڑھے عورت بھی قرآن پڑھے بڑا بھی قرآن پڑھے چھوٹا بھی قرآن پڑھے قرآن دیا تلاوتاں کردہ نظر آئے اللہ دی قسمیں میرا نبی جدو قرآن لے کے آیا نا تے قرآن دی صورت اندر انسان دی عظمت بن گئی آج پوری دنیا میں یہ قرآن ہی ہے جو سب سے بڑی عظمت بن کے کھلا ہوا ہے میرے مدرسے میں قرآن پڑھا جا رہا ہے یہ اس قرآن کا زندہ معجزہ ہے مولانا قاسم نانوتوی رحمت اللہ علیہ اللہ پاک ان کی قبر پہ اربوں خربوں رحمتیں نصیب فرمائے وہ سفرے جا رہے سن ابھی اج چند نظر آ جانے سفر گل دی بحث ہو گئی راتی تراویاں کون پڑھائے گا ساڈے وچ تے حافظ ہی کوئی نہیں میں اپنے اکابر تے قربان جاواں ایک تقوی نال ہوندا ہے اللہ دی عنایت نال ہوندا ہے بندے دے ذہن نال نہیں ہوندا ذہین تے بڑے پھر رہے نے پر انہاں نوں قرآن دی ایک آیت یاد نہیں تے نلائق بچے حافظ قرآن بن کے مصلی دے امام بن جاندے نے مولانا نے کہا کیوں پریشان ہو رہے ہو بھئی دنوں نو سپارہ یاد کر دے راتی تراوی پڑھا دیں دے 27 دن نے حافظ قرآن بن گئے ایک قرآن دیا بارہ نے ان دی عظمت سمجھ نہیں ہے کہ جاؤ مکے دی گلیاں چ ویکھو اجڑے پھردے نظر آ رہے نے ایک قرآن دا ہی معجزہ ہے
یہ قرآن دی عظمت ہے، یہ قرآن دی شان ہے، یہ قرآن دی فضیلت ہے۔ جنہاں نے میرے نبی دی زبان تو قرآن سنیا، اللہ نے انہاں نو قرآن دی تلاوت دی برکت نال ہدایت دا ساز و سامان بنا دیتا۔ مکے دی گلی دی اندر ایک بندہ پھڑ کے لے آیا گیا، بڑا بڑا دم کرن والا ہے، تے دم اینا تیر بادف ہے، مادر زاد بھی ٹھیک، عقل تو پیدل بھی ٹھیک، اکھاں تو نبی نے بھی ٹھیک، اینو لے آیا گیا میرے نبی دے علاج واسطے۔ اگر تو عبداللہ دے پتر نو ٹھیک کر دے، کیوں کوندا مسئلہ کیے؟ او کہندا ہے سارے رب نہیں، ایک رب ہے، انہاں مجسمیاں نو خدا نہیں منی دا، خدا صرف اللہ نو منی دا ہے۔ او سانو ساڈے رباں تو ڈکدا ہے، سانو انج لگدا ہے اے اوندے اختیار وچ کوئی نہیں، اوندا اپنا ایک مزاج بن گیا ہے، تے ذہنی طور تے سانو بیمار نظر آندا ہے، تے اگر تو دم کر کے ٹھیک کر دے، منہ منگیا انعام دیواں گے، اونٹاں دیاں قطاراں، بکریاں دے ریوڑ، سونے دے چاندی دے جور دے سکے دیاں تجوریاں، تیری چولیاں پر دانگے، زندگی دا رزق دروازے تے آ جائے گا۔ پر اینو ٹھیک کر دے، اسی ہار من گیا، پتھر مارے او نہیں ہاریا، کنڈے بچھائے انہیں ہار نہیں منی، تیاں نو طلاقاں دیتیاں انہیں اپنی گل تو منہ نہیں پھیریا، جیڑے بھی اسی ہوندے نال عمل کیتے او پہلے تو زیادہ مضبوط نظر آیا، تے اگر تو انہوں دم کر دے تے گل بڑی ہوئے گی۔ آیا جناب زماد مکے دے اندر دار ارقم وچ میرا سونا موجود ہے، میرا نبی تے آقا موجود ہے، تے جدوں دروازے دار ارقم دے اندر گیا نا، تے میرے نبی دا مکھڑا ویکھیا، تے مکھڑا ویکھ کے کہندا ہے اے کسے جھوٹے دا مکھڑا نہیں، اے کسے غلط دا مکھڑا نہیں، اے کسے بھی مریض دا مکھڑا نہیں، کسے بیمار دا مکھڑا نہیں، میں تے تک رہا ماں اے سچیاں دا مکھڑا ہے۔ تے جا کے میرے نبی دے قریب بیٹھ گیا، میرے آقا نے پوچھیا تو کون ہے؟ کہندا ہے جی میں زمادہ، کی لین آیا ہے؟ میں دم کرن والا ماں، میں نو پتہ چلے آئے تسی بیمار ہو۔ میرے نبی نے کیا گل سن، میں نہ بیمار ہاں نہ مریض ہاں، نہ میں نو کوئی تکلیف ہے، اگر میں بیمار بھی ہوا تے میں نو قسم اپنی رب دی، میں بیماری دے عالم دے اندر دنیا والیاں کولوں بیماری دا علاج نہیں کراندا، میری بیماری دا علاج اللہ کردا ہے۔ میں تیری کولوں کیوں علاج کراواں؟ اچھا پھر تسی کون ہو؟ حضور کہندے میں تے رسول ہاں، کوئی دلیل؟ میرے تے اللہ دا قرآن نازل ہوندا ہے، سناؤ مینوں ہی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والسماء والطارق وما ادراک ما الطارق النجم الثاقب ان كل نفس لما عليها حافظ فلينظر الانسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب انه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا۔ جب قرآن مکمل کیتا سورت پڑھی، زماد دی اکھا وچوں آنسو آ رہے، روئی جاندا ہے۔
تے کہندا ہے سچی گل ہے اے کلام تیرا نہیں کسے ہور دا ہے، بندے دا کلام نہیں، تم بڑا سچا تے سچا لگیا ہے تے مینوں بھی کلمہ پڑھا تے اپنا بنا۔ تے آقا نے کلمہ پڑھایا تے انہوں زماد نو مسلمان کیتا، آیا دم کرن سی تے میرے نبی دا دم کیتا ہو گیا، آیا ٹھیک کرن سی تے میرے اللہ دے سونے نے ٹھیک کرتا، آیا بدلن سیگا تے میرے نبی نے انہوں بدل دیتا تے زندگیاں بدل گئیاں تے میاں زماد تو حضرت زماد بن گیا۔ تے جدوں باہر نکلیا نا تے ابو جہل کھلوتا نظر آیا، عتبہ تے عتیبہ نظر آیا، ابو لہب تے عاص بن وائل نظر آیا تے میرے نبی نو کہندے نے میرے نبی دے غلام نو کہندے نے زماد نو کہ کی بنے دس کس طرح دا مسئلہ بنے ٹھیک ہویا ہے کہ دم چلے ہے کہ نہیں چلیا؟ تے زماد کہندا ہے بڑے جھوٹے تے لعینو، بڑے لعنتی تے مرتدو، تانوں بندیاں دی پہچان ہی کوئی نہیں، تسی پہچان ہی نہیں سکے کہ محمد کتنا قیمتی انسان ہے، تسی پہچان ہی نہیں سکے اے اللہ دا نبی کتنا قیمتی ہے، اوے ساڈے درداں دا رکھن والا، ساڈیاں دعاواں رکھن والا، اپنے دلاں دے اندر ساڈا غم رکھن والا، اے امت دے غماں دے اندر اپنے اتھرو بہان والا، جنہیں اپنی دعاواں نو ساڈے لئی قربان کر دیتا ہے، اور جن دی انگ انگ دے اندر امت دا غم جاری ہے۔ میں قسم چک کے کہندا وا میں تے اوندا قرآن سنیا تے اوندا ہو کے رہ گیا، اوے اسی تیرے لئی انعام رکھے سن، تیرے لئی اونٹ رکھے سن، تیرے لئی بکریاں رکھیاں سن، تیرے لئی سکہ تے سونا رکھیا سیگا تے تو اینو اج لینا کوئی نہیں۔ حضرت زماد کہندے نے او سکے بھی مبارک تانوں ہون، چاندی بھی مبارک تانوں ہون، اونٹ بھی مبارک تانوں ہون، اوے میں نہ دنیا دیاں نعمتاں نو کی کرنا ہے؟ مینوں محمد نے جنت دے دتی ہے، مینوں محمد نے ایمان دے دیتا ہے، مینوں نبی نے تمغہ رضی اللہ دے دیتا ہے۔ اے قرآن ہے جن نے زماد دی زندگی نو بدلے، اے قرآن ہے جن نے عمر دیاں حالتاں بدلیاں نے، اے قرآن ہے جن نے بلال نو انے دکھ سہن تو بعد اللہ دا محبوب یار بنا دیتا ہے، اے قرآن ہے جن نے طفیل بن عمر نو اسلام دیاں شمع دیتیاں نے، اے قرآن ہے جنوں سن کے عثمان نو ہدایتاں ملیاں نے، اے قرآن ہے جن نے مکے دیاں سرزمیناں نو اللہ دے نور تو معطر کر دیتا ہے، اے قرآن ہے جن نے انسانیت نو فضیلت دسی ہے تے بول بول کے کہندا ہے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اے بندے دا مقام ہے، اے قرآن ہے جڑا بندے دی عظمت ایمان دی صورت اندر اپنے اپنے ورقیاں وچ لکھدا ہے تے کہندا ہے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ اے قرآن ہے جنہاں قرآن نال اپنی نسبت جوڑی تے قرآن کہندا ہے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ آنا میں بھی قرآن پڑھ دا، مولانا بھی قرآن دیاں تلاوتاں کر دینے، اتھے بچے بھی قرآن پڑھ دینے، اونا دا چہرہ دیکھنا جنہاں نے میرے نبی کل قرآن پڑھے ہے۔ اج اس مدرسے دی اندر کلاس لگے تے میاں ارائی دا بچہ داخلہ لے وے، اس مدرسے دی اندر کلاس لگے تے گجر دا بچہ داخلہ لے وے، اس مدرسے دی اندر کلاس لگے تے میاں کوئی مغل دا بچہ داخلہ لے وے، کوئی راجپوت دا بچہ داخلہ لے وے، امیر تے غریب دا بچہ آوے، او بھی کلاس دیکھنا کہندا استاد میرا سونا محمد ہے، کہندا معلم میرا محمد ہے، جنوں پڑھان والا میرا محمد ہے، جندیاں
تعلیماں دین والا میرا نبی ہے، جندیاں تربیتاں دین والا میرا نبی ہے، تے داخلہ لین والا ابو بکر ہے، داخلہ لین والا عمر ہے، داخلہ لین والا عثمان ہے، داخلہ لین والا علی ہے، داخلہ لین والا معاویہ ہے، داخلہ لین والا طلحہ ہے، داخلہ لین والا حنظلہ ہے، داخلہ لین والا ابو ہریرہ ہے، داخلہ لین والا ابو دجانہ ہے، داخلہ لین والا ابی بن کعب ہے، داخلہ لین والا عبد الرحمن بن عوف ہے، داخلہ لین والا ابو سفیان ہے، داخلہ لین والا عباس ہے، داخلہ لین والا حمزہ ہے، داخلہ لین والا ابن مسعود ہے، داخلہ لین والا ابن عمر ہے، داخلہ لین والا بلال ہے، داخلہ لین والا سعد ہے، داخلہ لین والا سعید ہے، داخلہ لین والا ابو موسیٰ شری ہے، داخلہ لین والا سلمان ہے، داخلہ لین والا ابو ایوب انصاری ہے۔ نہیں میاں، آ مکے دے مدینے دیاں کلاساں دے اندر اج طالب علماں دا معائنہ کر، کسے جگہ تے حسن بیٹھا نظر آئے گا، کسے جگہ تے حسین بیٹھا نظر آئے گا، کسے جگہ تے طلحہ بیٹھا نظر آئے گا، تے میاں استاد میرا مصطفیٰ نظر آئے گا۔ جدوں ایک کلاس تیار ہو جاوے تے اس کلاس نو میرا اللہ ایک گلدستے جمع کر کے کہندا ہے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ کہ جڑے نبی دے شاگرد نے، میرے نبی دے پکے تے سچے ساتھی نے، اشداء علی الکفار، انہاں میرے نبی کولوں قرآن پڑھیا تے کافراں لئی سخت نظر آئے، میرے نبی کولوں قرآن پڑھیا رحماء بینہم، انہاں نو شیر و شکر پاؤ گے، انہاں نو پیار تے محبت دی لڑیاں دے اندر کھلوتیاں پاؤ گے۔ اوے انہاں دیاں لڑائیاں نہ ویکھیا کرو، انہاں دا پیار ویکھیا کرو، انہاں دا اختلاف نہ ویکھیا کرو، انہاں دیاں محبتاں ویکھیا کرو۔ اے جنگاں وچ وی کھلو جان، ایک دوجے دی قدر نو جان دے نے، انہاں دیاں نا قدریاں نہ کریا کرو۔ رحماء بینہم، اگر اگے ابو بکر ہے تے پیچھے علی مقتدی ہے، رحماء بینہم، اگر اگے عمر ہے پیچھے علی مقتدی ہے، رحماء بینہم، اگر اگے میاں عثمان ہے پیچھے مقتدی علی ہے، رحماء بینہم، اگے امام علی ہے تے پیچھے مقتدی امیر معاویہ ہے، رحماء بینہم۔ جنازے تو میں پاسے دے آ جان، عائشہ دے نال کھلوتے ہون یا علی دے نال کھلوتے ہون تے موتا آ جان، شہید ہو جان تے سب نو جمع کر کے جنازہ کلا علی پڑھاندا نظر آوے۔ یہ سویرے کسی نو مل دیاں تے شامی مخالف، شامی مل دیاں تے سویرے مخالف۔ اور صحابہ تے رحماء بینہم، اے نبی دیاں کلاساں دا سر، قرآن دی تعلیم دا سر، تراہم رکعا سجدا، جدوں ویکھو رکوع تے سجدے وچ نظر آندے ہیں۔ یبتغون فضلا من اللہ، اس لیے رکوع سجدہ نہیں کردے کہ ساڈی دکان تے گاہک بوتے آن، سانو چودھری منیا جائے۔ لو جی بندہ اج کل ولی ہو گیا ہے۔ وہ چار چور سن نا کسی پنڈے چلے گئے، انہوں نے کسی نے کہا تسی اج کل چوری نہیں کرتے، کہندا یار کوئی راہ نہیں لبدا، کوئی بستی دا پتہ چلے جتھے مال بہتا ہوئے، اسی جائیے تے اسی چوری ڈکیٹی کریے۔ انہاں کہ لو ایک بندے نے کہا سامنے بستی ہے، اے ولیاں نال بڑا پیار کردے نے تے تسی انج کرو حلیہ بناؤ ولیاں دا، تے کپڑے شپڑے پاؤ تے تسبیح پھڑو تے امامہ لو ڈنڈا لو تے جاؤ ایتھے وڑ جاؤ تے انہاں تانوں رجا دینا ہے۔ انہاں کہ لو کم بن گیا، انہاں لیا چولا نال لئی تسبیح نال لیا امامہ نال لئی جناب اسام مبارک تے سیدھے پنڈ چ وڑ گئے تے ذکر کردے مسجد تے جا کے بہ گئے۔ زور ویلے داخل ہوئے، زور بھی انہاں ذکر چ بھرتی، اثر بھی ذکر نال جگمگ، مغرب بھی جگمگ۔ لوکاں نے کہا لو وی ساڈے پنڈ تے ولیاں نے ڈیرا ہی لا لیا، دنیا ٹری آ گئی، کوئی نذرانے دے رہا ہے، کوئی سلام کر رہا ہے، کوئی کچھ کر رہا ہے۔
ਉਹ ਪਿੰਡ ਦੇ ਇੱਕੋ ਚੌਧਰੀ ਸੀ, ਉਹਦਾ ਇਕਲੌਤਾ ਮੁੰਡਾ ਸੀਗਾ। ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਨੇ ਕਿਹਾ ਕੀ ਗੱਲ ਹੈ? ਕਹਿੰਦਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਇਲਾਜ ਕਰਤਾ ਹਕੀਮਾਂ ਨੇ ਤੇ ਠੀਕ ਹੋਣ ਦੇ ਕੋਈ ਚਾਂਸ ਨਹੀਂ, ਬਸ ਮੈਂ ਪਰੇਸ਼ਾਨ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਗੱਲ ਸੁਣ, ਮਸੀਤੇ 4 ਵਲੀ ਆਏ ਨੇ ਤੇ ਜਾ ਦੁਆ ਕਰਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਛਾ। ਉਹ ਉੱਠਿਆ ਵਿਚਾਰਾ, ਜ਼ਰੂਰਤਮੰਦ ਸੀਗਾ, ਜਿਵੇਂ ਅੱਜ ਕੱਲ ਸਾਡੇ ਜ਼ਰੂਰਤਮੰਦ ਸਾਈਆਂ ਕੋਲ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨੇ। ਕੀ ਕਰੀਏ ਜੀ, ਸਿਰ ਤੇ ਪਈ ਹੋਵੇ ਤੁਹਾਨੂੰ ਕਾਹਦਾ, ਸਾਨੂੰ ਪੁੱਛੋ ਸਾਡੇ ਤਕਲੀਫ ਕਿੰਨੀ ਹੈ। यारो इन्ना ते सबर करो ना कि खुदा अपनी रहमत दा नज़ूल करे। साइयां कोल जान वास्ते सिर्फ यही तुहानू दुख नजर आया है, अपना ईमान बचाओ, अकीदा बचाओ। उन्हें क्या चलो मेरी जरूरत है मैं जानना। वो जाके बह गया, वो कह जी मेरी गल सुनो, वो जिक्र करी जान। वो कह जी मेरी गल सुनो, जिक्र करी जान। एक ने धक्का दिता, पीछे करता, पर हो जा, असी अल्लाह का जिक्र कर रहे हैं। वो फिर आया, फिर धक्का दिता, फिर उन्हें कहा गल सुनो, मेरा एक पुत्र है, पानी दम कर दो, मेरा पुत्र शफा पा गया, मुंह मंगया इनाम देवांगे। उन्हें कहा जा पानी लिया। उन्हें फूक मारी, दमशम किया, पानी दिता, उन्हें प्याया, बच्चा उंज दा उंज वली होने ते आराम आए ना। वो शामी फिर थोड़ी देर बाद तुहानू हथ जोड़ के मिन्नत करदा होए, और मेरे पुत्र नू ठीक कर दो, जिवें कहोगे मैं करांगा। उन्हें कहा अच्छा। उन्हें कहा लो भी हुण गेड़ी पै गई, हुण कुंडा पिया ते कम बने। उन्हें कहा गल सुन, एक शरत है, सानू अपने घर ले जा ते जिथे सारा माल पिया ना उथे सानू वाड़ दे ते तू जा ते तेरे मुंडे नू शिफा हो जाएगी। ओ सी लालची। उन्हें कहा जाओ मेरा सारा कुछ ले लो, मेरा पुत्र ठीक होना चाहिए। ओनू नाल लेके गया चारां नू। बस रब ने जदों किसी नू बदलना होवे, उन्होंने जो गुरु जी सी ना, उन्हें कहा जी एक लोटा पानी दा दे दे, एक जाए नमाज दे दे ते मैनू कमरे च वड़न दे, तुसी तीनों बाहर रहो ते बाहरों कुंडी मार देना ते जदों मेरा दिल किया तो मैं बुआ खोल ला। ये तीनों बाहर बैठे ने, गुरु जी अंदर है। उन्हें जाके माया मुसल्ला ते मुसल्ला पा के कहंदा अल्लाह तू जान दे असी वली कोई नहीं, चोरा उचक्कियां डकेटा, पर कसम इन्हां ने वलियां नाल प्यार करन दी हद्दां करतियां ने। अज अगर तू साडी ना सुनी ते वलियां दे इतिमाद उठ जाना है। अल्लाह अगर तू अज साडियां दुआवां ना मनिया ते अज तू बाद किसे ने किसे तेरे बंदे दी कदर नहीं करनी। रब्बा साडी गंदगी वल ना वेख, साडे गुनाह इरादे वल ना वेख, तेरियां रहमतां बड़ियां वसी ने, तू चाहे ते सब कुछ हो सकता है। फिर गल सच्ची हुई ना, रब रब करिए ते बुढ़े हो गए, मुल्ला पंडित सारे रब रब कर दे बुढ़े हो गए, मुल्ला पंडित सारे रब दा खुरा ते खोज, रब दा खुरा नल पिया सजदे कर कर हारे। इन रब अंदर वसदा विच कुरान इशारे। अगर बंदा अपने अंदर वेखे ना ते रब दिलां विच वसदा नजर आंदा है। ते इन्हां ने रो रो के दुआ कीती ते रब दे सामने अपनी गलती दा इतराफ कीता। किन्नी देर रब नू मनांदा गया, अचानक मियां चौधरी आ गया ते आके कहंदा है बुआ खोलना, अल्लाह दी कसम मेरा पुत्र ठीक हो गया है, अल्लाह ने मेरे पुत्र नू शिफा दे दी है। ते मियां जदों बुआ खोलिया ना, इंदी दाढ़ी आंसुआं नाल तारे, अखां रोंदियां रोंदियां सुरख हो चुकियां ने। ते मियां सारे तीनों चोर अगे होए ते कहंदे ने की कीता है? ओ कहंदा है मैं अल्लाह कोलों तौबा कीती है, मुआफी मंगी है। मियां नकल बंदा उतारे ते बाद दफा नकल भी असल बन जाती है। आना इस कुरान नाल अपनी निस्बत जोड़ ते अगर तू कुरान नाल जुड़ गया, अल्लाह दी कसमे अल्लाह तेनू कुरान वाला बना देगा। आगे काजी साहब दो जी माशाल्लाह, मां ने खुसूसी भी तशरीफ ले आए, जज़ाकुमुल्लाह।